سمجھ مسلمان یا سمجھ دنیا کو مکمل ترقی کرے دا اگے قران شریف باندھے جکم دے عمل کرے دنیا کو گڈ پورتا ورسل چان سی تاں صورت اواز دے ورسل امون تے اللہ پاک راکڑے مو خپل عمل نہ کولے نو بہرحال دے خپل وقت مدی کول دی او دانہ چ کرکٹ پری دو کرکٹ بکاو خوشی نے کرکٹ قربانی کو سے بدین کی قربانی کو پہلا پرائیورٹی زوں گا دینی پہلا پرائیورٹی زوں گا دینی لگا جو مقصد دارے بد دنیا درات لو چ اللہ جل جلالہ کے جنو چ اللہ جل جلالہ سوک تے سنگ دے سب کے سکولے شی اللہ جل جلالہ مو کو چ اللہ گرو گنا مونگ اصل کے اللہ جو تا قدم نری اگستے او مو جو دا کار نہ کی دا کار نہ کی دا کار نہ کی یرت اللہ جو تو مخی تو کو اللہ بخش سکولے شی تا اللہ جو پزاد بنے غیرت ہوگا اللہ غیرتی بچا دے ورا ول ورا دے کن فیکون دے او وحدہ لا شریک دے نو ایس سو بل سو نشتر تے کو اللہ پاک را پیدا کو تو بیا گور چ اللہ پاک اثر سکولے شی نو مونگ بچ کم نسے و تا دا جو اسباب پدی بے کی نہ ساتو زگا چے آزاد فرمائی کنا چ اسباب نے انکار کول گناہ نہ تو اسباب بن یقین سات اللہ کو فر دے مون کرکٹ بکو صرف دیرا پارا ہے شیار فٹنس ہو جوں گا مختلف مختلف نیتوں بگا ہے جم کو پدی نیت کو چار کلا جہاد روشوں گا حاضر ہو دیرا پارا مون جم کو کلا دین کے بستر روز روش ما ہو جاتا ہوں مون جہاد جم تیرا پارا کو کلا جوں مر کرو تاروں تا کم جگہ سے آساد وغیرہ لوں ماں کی زوری دا اوجت کے مزدہ ہیلپ ہوگا دا ہر شیخ پل پل نیتوں چینج کو دا ہر سے بالا اس دکی کی جدا اللہ پلا رکی اس دا نیتوں معاملات بالا بسین کے راضی جو کہ اللہ پلا رکی اس نو پتہ ہو یار روشندان قوم لگے دا نیتم دے ہوا پی راشی وغٹ نے دار ہے یار اذان پہ اورم نو دا وای کہ ډیر فرق شو خدا بلے کہ اللہ پلا رکی وجو ان سوینگ اؤٹ سوینگ بیٹ نی ول لاشینا لا کچھ تر ازو پیسے میں لگی وقت ہم لگی خپل ځان پہ لگی ډیر شینه لگی بیا اگر ازما سیونگ سوینگ میز دکی او اؤٹ سوینگ میز دکی بیٹسمن دن نہ بار اگر فاک سیم ٹولر سیز دکی ولی جی درو نشینه پہ لگی دل خو جے کله اللہ پلا رکی وجو خپل ځان مو لگی پیسے مو لگی وقت مو لگی بیا ونی تو نو معمول معلومی گی مونتا بیا و چې کم نه چانه پریشر نہ لو چانہ باقی کو مس ٹائم پہ ڈائریکٹ مس چودھری کو میں بزم کو ازم کو جیسے یقین ہو کہ جی دیکھو اکثر خبر کم جی زم امت امر بالمعروف و نہی عن المنکر کار ملاو شے خط طرف طرف بلل بدو نہ منی کول او دی وقت کی زم کو جس تو وڑ کو نہ اللہ جن دے ذکر ہی لگیا دی زکہ چھ معصوم دے وکل مخبل کو دا نہ ہوئی کہ جی غلط ہو کی ہمیشہ لکھ شیخ ہی لگیا دی جی دس کو دا بجی جی او خط طرف تو سوچ کی دا زم امت کار دے صرف امر بالمعروف و نہی عن المنکر دا زم دو امت کار دے مقصد دا دی دنیا تو درات لو او کوچز کوالٹی دا کار کی خود دا اس فل اسمن مائنڈ دے کم کوچنگ کی گئی دا دین طرف تو مڑول دی چیر زپ خپل محلے کے جگہ جگہ قادر سے والا جنت خوائی پر سے والا والا سے جنت خوائی دال نو دا دی بان دا حق تے بل روڈ دا پارم دے جنت خوائی دے خپل جہنم نہ بچ کی دے واجب بل جہنم نہ بچ نو دیرا پار اللہ پلارے کی اوتلی جاشین اس دشی دشی نہ راجی کہ جو پکور کنا سے مزید عالم سے مفتی